بھائی فخر دانش گل صاحب، چوہدری اویس گل صاحب، ثمر عباس گل صاحب، حاجی راشد گل صاحب، جس موضوع تے مشاعرہ رکھیا گیا ہے، اس موضوع دا اک شعر پیش کر کے تے اگلا شعر کہ سوہنے مدثر بھرا عمر ویس چھول کوٹ والا ہوراں دی نذر دوہڑا کہ سوہنی رلی اے جوڑی لالاں دی۔ سوہنی رلی اے جوڑی لالاں دی، دے نکھڑ کے ہک نہ پونے۔ سدا رل کے ٹرن the شرف ہونے، کسے گل توں پھک نہ پونے۔ تے بدل ٹرنا دوویں دل آپس وچ، کسے ویلے بک نہ پونے، بس آکھ کے رہیا تاں دل ہونے، کسے غیر دی سک نہ ہونے۔ بھائی مدثر خان بلوچ بالکل ڈبہ پیک دوہڑا کہ تیری سک دیاں قبراں بن گئیاں ہن میری اکھیں دے قبرستان وچ۔ بھائی شوکت صاحب۔ کیا بات ہے جی، کیا بات۔ تیری سک دیاں قبراں بن گئیاں ہن میری اکھیں دے قبرستان وچ۔ نفرت دی شکر نوں کون رکھیندے، سنگتاں دی سجن دکان وچ۔ واہ، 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 واہ۔ مہربانی استاد جی۔ واہ، واہ۔ مہربانی۔ میرا مشاعرہ پورا ہو گیا، استاداں نوں یاد آ گئی کہ تیری سک دیاں قبراں بن گئیاں ہن میری اکھیں دے قبرستان وچ۔ نفرت دی شکر نوں کون رکھیندے، سنگتاں دی سجن دکان وچ۔ سکھ کلہم عادل کھڑی گئے گل صاحب، سکھ کلہم عادل کھڑی گئے، غربت دے لال طوفان وچ۔ میں جگ دی رہیا سدیندا وتاں، آوے فرق نہ تیری شان وچ۔ واہ واہ۔ کہ مینوں کملا سمجھ عادل دا چن، میرے نال نہ کھیڈ چلاکیاں۔ واہ، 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 واہ۔ ساڈی کافی ہے، شاباش، شاباش، شاباش۔ مینوں کملا سمجھ عادل دا چن، میرے نال نہ کھیڈ چلاکیاں۔ شاباش۔ او میرے سر تے سنگت دی پگ رکھ کے، مڑ کر نہیں پگ دیاں ٹاکیاں۔ واہ واہ۔ میرے سر تے سنگت دی پگ رکھ کے۔ خان مدثر خان بلوچ دا حکم، دوبارہ توں مہربانی بھائی۔ جناب بھائی عمر ویس آف شورکوٹ انہاں دی نذر کہ مینوں کملا سمجھ عادل دا چن، میرے نال نہ کھیڈ چلاکیاں۔ میرے سر تے سنگت دی پگ رکھ کے، مڑ کر نہیں پگ دیاں ٹاکیاں۔ تے جویں دل سجن لتاڑی وت، اللہ دتیاں تینوں باکیاں۔ ہوندا اگلا وقت پچھاں تینوں، کیویں ہوندیاں سجن کجاکیاں۔ کہ کسے ویلے من توں نہیں لہندا، کیتا او کوئی سوہنا دل۔ شاباش۔ کسے ویلے من توں نہیں لہندا، کیتا او کوئی سوہنا دل۔ اکھیں میریاں لے کے ویکھ تاں سہی، من بھاونا چوہنا دل۔ شاباش یار۔ ہن فخر غرور دی عادت نہیں، نی وی رکھدا دھونا دل۔ جدوں توں اوہنوں ویکھیا پرکھیا نہیں، تینوں کی پتہ کون۔ کہ مدثر بھائی، بھانڈے جدوں وی لئیے، کھڑکا کے لئیے۔ توجہ گل صاحب، کہ بھانڈے جدوں وی لئیے، کھڑکا کے لئیے۔ جناب بھائی شوکت جہانیاں منڈی توں انہاں دی نذر دوہڑا کہ بھانڈے جدوں وی لئیے کھڑکا کے لئیے، گھڑے کون رکھیندے پلے۔ شاباش۔ جتھے پیار ہووے اتھے ٹھاندے نہیں، گل گل تے کرنے گلے۔ توں سایا ارمان ولیٹی ودوں ہوندا ہے، آپاں جدوں آ دوویں ملے۔ آ غیر عادل نہ پٹ چھوڑے، انج ٹھوکیے پیار دے کلے۔ بھائی فخر آباد دانی دے حکم کہ کوئی لگدا، کسے لگدے توں پچھیا بھئی ایہہ کون ہے؟ بڑا دیہاڑا چڑھدا اٹھدا تیرے شہر جایا ودا، کہ یار ایہہ وی نکا چبا۔ او لگدا اوہنوں کی پیا کہ تائیں سجن وجود نوں ونگ پا گئے، تیرے عشق مروڑیاں ہڈیاں۔ ہائے، ہائے، ہائے۔ کتھائیں سجن وجود نوں ونگ پا گئے، تیرے عشق مروڑیاں ہڈیاں۔ شاباش۔ تھاں چھڈ کے تھاں تے نوں آئیاں، ساہ ٹوہیاں جوڑیاں ہڈیاں۔ تے ایہو آکھ کے آخر کانیاں پیلیاں، اس دیگر موڑیاں ہڈیاں۔ لا صاحب دل جو ہو گئیاں، ساڈے کان بے لوڑیاں ہڈیاں۔ اج دے مشاعرے دا یقینی میرا آخری دوہڑا، اس توں بعد میں اپنی لسٹ اگاں بغیر شعراں توں چلاونی ہے کہ بھائی مدثر کافی تے توجہ کہ میرے گل صدمات دا چولا ہویا، اتے ہوئے غربت دے بیڑے۔ واہ۔ شاباش۔ میرے گل صدمات دا چولا ہویا، جناب غلام نفیس صاحب، توجہ، کہ میرے گل صدمات دا چولا ہویا، اتے ہوئے غربت دے بیڑے۔ مٹھی ہک دے ویہلیاں ہوونیاں ہوئیاں، ہوئے وتیے جیڈے چیڑے۔ تے جیہڑے رہندے روح نوں ہر ویلے، آفتاب سیال صاحب، جیہڑے رہندے روح نوں ہر ویلے حسناں دے سیک توں بھیڑے، انہاں سجن عادل سنجاب توں مکرے، دکھاں دے لے جنہاں چپیڑے۔ جناب، اج